دل تے ہاتھ رکھ سچ اچ دس. ہر بندہ اپنے کول پوچھے کیا اے مسلمان دا مطلب ہے کہ جتھے چار بندے بہ جان دین تے تنقید کرن. دس اے مسلمان، میں تہاڈے کول ایک سوال کرنا، پیٹ تے پتھر بن کے صحابہ نماز نہیں چھوڑی، تو وی قسم دے کھانے کھا کے نماز نہ پڑھے، تیرے واسطے دین تے چلنا مشکل ہے؟ میں ایک گل سوچ کے روندا ہوندا، ہاں جی صحابہ پیٹ تے پتھر بن کے بھی نماز نہ چھوڑی، تو وی قسم دے کھانے کھا کے تیرے واسطے دین تے چلنا مشکل ہو گیا؟ کیوں جی؟ تیرے وی قسم دے محل تے پلازے ہون تے صحابہ دیاں کھجوراں پکیاں ہون غزوہ تبوک تے موقع تے، پورے سال دی جناب معیشت دا تعلق نہ کھجوراں نال، پکیاں ہون بالکل تیار ہون. حضور نے فرمایا چلیے، ایک صحابی نے بھی نہیں کیا حضور پورے سال روٹی کتوں کھاواں گے حضور؟ میں اس اسلام دیاں گلاں کرنا حضور، ہاں اے خالی گرج بہ کے گلاں کرنا اسلام دے بارے، تو دتا کیویں اسلام نو مینوں دس، دل تے ہاتھ رکھ سچ سچ دس. اے مسلمان دا مطلب کیا؟ روٹی کمانی، دکانا بنانیا، محل بنانے، پتر ویانے، پوتر ویانے، جائیداد خریدنیا، پھر قبر وچ مر جانا، اے اسلام دا مطلب ہے؟ دل تے ہاتھ رکھ سچ سچ دس. اے مسلمان دا مطلب کیا؟ عشق نبی نہیں سینے وچ، بت راز ایمان دا مطلب کیا؟ بت ہندوستان نہیں ٹھیکا سے، پھر 20 لاکھ بندے ذبح کرا کے تے 70,000 عورتاں ہندوؤں تے سکھاں دے حوالے کر کے تے سب تو دنیا دی وڈی ہجرت ہوئی، تے مسلمان لٹے پٹے پاکستان کیوں آئے؟ اے موٹر وے بنانا ہے، سملیا چ حضور دی ختم نبوت دا ڈاکہ مارنا ہے، ممتاز نو پھٹے چڑھانا ہے، مسجد تے سپیکر انہاں تے اتارنا ہے، مندر جا کے بک بک کرنا ہے، سیدہ دے حافظہ دے فور شڈول لانا ہے. بت ہندوستان ہی ٹھیک آ سے، اتنے نقصان دا مطلب کیا؟ جتھے پاک نبی دی عزت نہیں، دس مسلم پاکستان دا مطلب کیا؟